مشرق وچ یا مغرب وچ یا کعبے دی چھت تے لائے جبریل جھنڈے بدل لے گا جبریل جھنڈے بدل لے گا امام حلبی نے سیرت المامون امین المامون جو لکھی مدارج النبوت شیخ محقق کی لکھی امام جلال الدین سیوطی نے بھی لکھی جبریل جھنڈے لائے یہ بات آپ کو پتہ ہے پارٹی ڈسپلن ہو گیا نا پارٹی ڈسپلن جیرا کم لیڈر کرے کارکن بھی وہ جیرا بیان لیڈر دے وے کارکن آدھے ٹھیک ہے سمجھ جان دے ہو نا اتنی تو سیاست سارے جان دے ہو نا زرداری بیان چلے ہوئے ان پارٹی والے کیا دے ٹھیک آکے نواز شریف بیان چلے ہوئے ان پارٹی والے کیا دے بالکل ٹھیک آکے توڑی دلوں پتہ ہی ہو گئے آدھا غلط بیٹھے دلوں پتہ ہی ہو گئے آکے غلط ہے لیکن پارٹی ڈسپلن ہے پارٹی ڈسپلن ہے کہ سارے لیڈر ٹھیک آکے عمران خان چہرہ بیان چلے ان دی پارٹی والے آدھے ٹھیک آکے پارٹی ڈسپلن انہوں کو پتہ ہے جو لیڈر کے خلاف کال کرے دے لیڈر پارٹی جو کٹ چھوڑے سے ہوں میں میری پارٹی کارکن میرے خلاف کیا تو میرے دوستو جدہ میلاد دا مہینہ آن ہے نا جبریل جھنڈے لائے ہیں کہ جبریل کی پارٹی آلے بھی جھنڈے ہون تک لگ دے آنے لگ دے راسے کوئی روک نہیں سکتا منع نہیں کر سکتا فتوے لاون ودے لیکن پارٹی ڈسپلن ہے جبریل والے جھنڈے لے دے راسے اے جھنڈے لگ دے راسے سمجھ آ گئی جن دے گھر تے جھنڈا لگا کھڑا میلاد دا جن دی دکان تے جن دے مکان تے جن دی مسجد تے جھنڈا لگا کھڑا میلاد دا مت سمجھ ونجے اے جبریل دی پارٹی آ موجی پارٹی بھی ہے تیری موجی ہونی رومنا منہ بڑائی بیٹھے ہونے میلاد دا جلوس گزرے نا اٹھا کرینے چہرے ہو سے جنہیں چالی دیتا تب بھوگی بیٹھے سمجھ آدھی پہی ہے یہ بھی پارٹی ڈسپلن ہے آپ ایسا ہے یہ پارٹی ڈسپلن ہے میرے پاک نبی دی حدیث تے کو سنا میرے پاک نبی فرمایا شیطان 4 موقع تے رونا کتنے موقع تے یہ حدیث ہے سنیں توجہ نہ تجاد رکھے پاک نبی فرمایا شیطانوں میں سر دا پکل لیکن 4 موقع تے اے بھی رو پیا کیڑا کڑا موقع پہلی مرتبہ جدہ رابی دو تے لعنت فرمایا رابی دو تے فرمایا فاخرج منہا وَإِنَّكَ رَجِيمٌ وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ وہ چکھے تھی چاہ بسترا نکل میں بھی بار گاہ جو تیرے ہوتے لعنت تیرے ہوتے لعنت جنہ رب لعنت فرمائی ہے یہ اونٹی ہار رونا دوجہ موقع جنہ رب فرمایا فرشتہ کو نا یہ تو پہلی تھی کہ نا سجدہ جہاں باب گناسی کی تھا تو رب لعنت فرمائی دوجہ موقع رب فرمایا فرشتہ کو ایک ملون کو دھکے دے کے زمین تے سکتا یہ جنہ آسمانہ تو زمین تے آیا یہ اونٹی ہاری رونا تریجہ موقع دسا جنہ سورت فاتحہ نازل تھی الحمد شریف پورا قرآن نازل تھی دا رہ گئے نہیں رونا الحمد شریف میرے پاک نبی فرمایا اے الحمد او شے جیڑی اللہ نے صرف میری امت کو عطا کیجئے صرف میری امت کو بائی امت کو نہیں ملیا یہ واسطے رب نے فرمایا پوری کائنات دا علم قرآن پوری کائنات دا علم قرآن تے پورے قرآن دا علم الحمد یہ واسطے اے ام الکتاب اے اصل کتاب کہ کتاب دا سارا علم الحمد وچ کہ جیڑی نہاد الحمد نازل تھے اے پلید او نہاری رکنے ہن چوتھا موقع میرے پاک نبی فرمایا جیڑی رات میرا میلاد تھے میرا رونا تا چاہیدہ رونا تا ہی کچھ چاہیدہ جنہ پاک نبی نبوت دا اعلان کیتا نبوت دا اعلان کیتا یہ اونی ہار رو بے ہاں کہ آج حق تے باطل دا نکھیڑا ہوئے سی سچ تے کوڑ دا نکھیڑا ہوئے سی رحمان تے شیطان دا نکھیڑا ہوئے سی کہ سونے نبی نے اپنی نبوت دا اعلان کر دیتا ہے فرمایا اونی ہار نکھیڑا نہیں تھیا نکھیڑا کتھا میرے میلاد تے
بس ڈٹھا کر جیلے میلاد دا مہینہ آ وجے ربیع الاول شریف دا چاند نظر آ وجے ایک پارٹی ہو سی جھنڈے ودی لیندی ہو سی وہ کیوں ودے لیندی ہو وہ سادے لیڈر جبریل جھنڈے لائے ہیں اساوی لائے سی کہ بھائی پارٹی مجھے بیٹھی ہو سی وہ تختہ نکلے کیوں مجھے بیٹھے ہو وہ آگے لیڈر جو مجھ ہے وہ لیڈر جو روند ہے بھائی تختہ نکلے تو اب اتنی عقل کو نہیں بھائی ہر شے آ دیئے ہر شے دا پتہ ہے چوڑے دا پتر جب میں او خوشی مناوے مسلی دا پتر جب میں او خوشی مناوے میراسی دا پتر جب میں او خوشی مناوے مٹھائیاں ونڈے چکوئی نہیں ہٹکے دا رحمت للعالمین جب میں خاتم النبی جین جب میں نبیان دا نبی جب میں خاتم النبی جین جب میں رسولان دا رسول جب میں ہون مجھے دی بہو مجھے دی بہو پوتر ہر کہیں دے جم دے یہ جم پوتر کہیں دے جمنا ہے نہ جم میں نہ جم سکتا ہے نہ جم میں نہ جم سکتا ہے مرے تے کو کیاں کارے وہاں کے پتہ میں کو بھی ہے جدہ پوتر جم میں خوشیاں منی دی جدہ پوتر جم میں خوشیاں منے دے ہون تا سال کی رہی منے دے کہیں نہار اللہ نے میں کو بیٹا دیتا ہا سال کی رہی منے دے نا تے کئی سال کی رہتے فتوہ لائے بولی چپ میراسی سال گرہ مناوے چوڑا مناوے مفتی صاحب چپ تے میں نبی دا میلاد چا مناوا اینی حال میں دا نبی آیا ہا مولوی صاحب کو فتوے یاد آوے دے اوے کیوں بچہ کیا ہے وہ کوئی پتہ ہے وہ آدھے جان دہاں جنا پوتر جمن تا خوشی منی دیئے تے موچھا کیوں ہے وہ آدھے پارٹی ڈسپلن ہے کیا کرا لیڈر رودا بیٹھا سمجھ آئیے گا آگئی تو مرے چلو لیڈر روتا بیٹھے تو خوشی منا چا تو میلاد منا چا وہ آکے مناما تا ڈاٹا ہا تو لیڈر نراز دی ویسی پارٹی جو کڑ چھڑے سی پاک سے پارٹی میڈی دے وچ کم جبریل آلے پارٹی میڈی دے وچ ہے میڈا کارکن تے کم جبریل آلے کرے نکل جا میڈی پارٹی ونرال سنیا نا ساڑی پارٹی جرا سے تا میلاد علی نہار موچھا میلاد علی نہار موچھا اے اکسے سوگ منائے دے پائے اے مولی آتا ہے تختہ نکلے میں تو دین کو سمجھ سکے نہ نبی کو سمجھ سکے بہرحال یہ میرا ٹاپک نہیں یہ میں کہا کیا کریں دا ہمیں تو میں عرض بیٹھا کریں دا ہمیں میرے پاک نبی دی اما فرمایا میں ڈٹھا جبریل امین 70,000 فرشتے دا جلوس کٹ کے ایک جھنڈا مشرق بھی پیا مغرب بھی پیا کعبے دی چھت دے رب دے میرا محبوب آندا پہ میرے پاک نبی دی اما فرمے دے میں ڈٹھا آسمان دی آدھی بھی فرشتیاں دے قطارہ لگ گئی ہیں سفید لباس پاتا ہوئے ہتھے چاندی دے کٹورے ہر کٹورے جو مشک و عنبر دے قطرے گردے کھڑے پورا جہان معطر ہو آج رب دا محبوب آندا پہ ساری کائنات کو رب سجا دیتا ہے فرمایا او ملک الموت او اسرائیل جی رب جلیل آج رات ڈیوٹی بند آج کہیں دا 100 سال دا بڑھے ہی نہیں مارا آج میرے نبی دا میلاد ہے ساری کائنات خوشیاں مناوے ساری کائنات خوشیاں مناوے کہیں دا 100 سال دا بڑھے ہی نہیں مارنا ہک نہار دا بچے ہی نہیں مارنا ہک نہار دا بچہ کہیں دا فوت تھی وے تائیں دا مجھے تھی دیں کہ 100 سال دا بڑھا مرے تائیں دا مجھے تھی دیں انہوں میرا نبی جمبے میرا محبوب جمبے کہ لوگاں دے گھر موج ہوئے نا میں تا ہر کئی کو خوش دیکھنا چاہنا اللہ تعالیٰ نے وہ سال ہر مئی کو جے کوئی بچہ دیتا ہے بیٹا عطا کی دیدہ پوتر جمبے تقاسے بندے گوڑ ونڈے مٹھائی ونڈے گلاب جامن ونڈے رس گلے ونڈے رب فرمے دے میرا جو محبوب جمبے میں نبی دے جمنے تے پوتر ونڈا چھوڑے ای واسطے علماء لکھ دیں جہدی اولاد نرینہ نہ ہوئے جہدہ پتر نہ ہوئے منت مننے چا نبی دا میلاد منائے سا مولا نبی دے میلاد دے صدقے میں کو بیٹا عطا فرما اللہ بیٹا عطا فرمے سچے دل دے نال تو منت جمع نبی دا میلاد منائے دا راسا نبی دا میلاد منائے دا راسا بس دوستو بزرگو اے میرے پاک نبی دا میلاد پہ ہوں دے جنت دے دروازے کھول دیو جنت کو سجا دیو جہنم دے دروازے بند آج میرا نبی بھی آن دے میرا نبی بھی آن دے میرے پاک نبی
اما فرمے دی بس ان دے آمن دی رات ہے میں نٹھا میرے مکان وچ چار دراز کا دور تائیں میں آمن والیا تو پوچھے تساں کون انہوں نے اپنا تعارف کر ایک نے آکھیا میں کائنات دی اما حوا